پہلوں بساں جدوں چلدیاں ہوندیاں سن نا، واہوا واہوا دیر جا کے تے اڈیاں چ کھلوندیاں ہوندیاں سن۔ بس آئی، اڈے دے وچ کھلو گئی۔ ہن جیہڑا بندہ بس دے وچ چڑھے نا گیٹ تھانی، تے پہلاں ای سیٹاں دو دے اتے اک بندہ لمے پیا سی تے اوہنوں آکھے بئی اٹھ، آہندا تینوں نہیں پتا میں کون آں۔ اوہ سواری نال ای ڈردیاں تے پچھلیاں سیٹاں جا کے بہہ جے۔ اوہ ایسے طرح جیہڑی سواری چڑھے تے اوہنوں آکھے بئی اٹھ، مینوں سیٹ بہن نوں دے، تے اوہ آکھے تینوں پتا نہیں میں کون آں۔ اوہ فیر وچارا چپ کر کے اگانہہ ٹر جے۔ ایسے طرح کوئی جٹ بندہ چڑھیا تے اوہنوں آہندا، تینوں نہیں پتا میں کون آں؟ اوہنے ایتھوں پایا گلمے توں تے پنج ست دھریاں کن دے تھلے۔ آہندا، بہہ کے دس توں کون ایں؟ آہندا، میں بیمار آں۔ مودی نال وی گل اوہی بنی، ایہنے وی ہر کسے اگے کھچاں مارنیاں سکھیاں سن، پر پاکستانی فوج نے جدوں ماریاں نا چار کناں تے، نس پیا امریکہ نوں کہ میں بیمار آں، مینوں بچاؤ۔ ہن جو منیا تے جے پہلوں ای بندرے دے پتراں وانگوں ٹکیا رہندا تے تیری وی عزت سی، ساڈی وی عزت سی۔ چھتر کھا کے ای توں منیا، کیونکہ لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے۔